اور ہر شہزادی دے زندگی دے احوال سنن تو پہلے تسی احباب شیعہ حضرات دیاں 4 کتاباں دے 4 حوالے سماعت فرمایا کرو گے، جنہ تو اے پتہ چلیا کرے گا کہ 4 بیٹیاں نبی پاک علیہ السلام دیاں اپنیاں بیٹیاں نے، الے پالک نہیں، اس سوتیلیاں نہیں، بلکہ چاروں دیاں چاروں صاحبزادیاں نبی پاک علیہ السلام اور اماں خدیجۃ الکبریٰ دیاں شہزادیاں نے۔ اور اسی سارے اہل بیت کرام نال پیار کرن والے لوگ ہاں، اسی وچوں کو 2-4 بندے چن کے ان نال محبت دا اظہار نہیں کردے، بلکہ اسی ساریاں نال پیار کرن والے ہیں، درجے پھر آپو اپنے نے۔ اور ایک بات میں ابتداً اور عرض کر دیواں کہ ساڈا ان عنوانات تے لب کشائی کرن دا مقصد قطعی طور تے فرقہ واریت نو ہوا دینا نہیں، لڑائی اور جھگڑے نو ہوا دینا نہیں، بلکہ ساڈا صرف مقصد نہیں کہ اپنے مریدین، اپنے سنی احباب، سنی بیٹیاں نو اپنا عقیدہ دسنا اور اے دے نال نال شیعہ نوجواناں نو دعوت فکر دینا کہ اد پڑے ہوئے ذاکران دے پیچھے نہ لگو، او باقی دیاں 3 تھیاں بھی حضور دیاں سوتیلیاں نہیں بلکہ نبی پاک علیہ السلام دیاں سگیاں شہزادیاں نے۔ اللہ دے قرآن تو گفتگو دا آغاز کر رہے ہیں، خالق کائنات دا لا ریب کلام 25واں پارہ سورہ شورہ دی آیت نمبر 23 دا ایک جز۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قُل لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ فعل امر سیغہ واحد مذکر حاضر دا۔ اللہ فرماندا ہے پیارے محبوب مٹھا جیا بول کے تسی فرما دیو لا اسألو، سیغہ واحد متکلم منفی، کم ضمیر جمع مذکر دی مخاطب دی۔ اللہ فرماندا ہے پیارے حبیب تسی مٹھا جیا بول کے امتیاں نو مخاطب کر کے کہہ دیو اے میرا کلمہ پڑھن والیو میں تواڈے کولوں سوال نہیں کردا، علیہ اے دیتے کا دیتے کہ میں تانوں قرآن پہنچایا، اسلام پہنچایا، تانوں گمراہیاں چو کڈ کے، ظلمتاں چو کڈ کے ہدایت دے آسمان تک پہنچایا، میں دے بدلے چ تواڈے کولوں ہور کچھ نہیں منگدا الا حرف استثناء المودۃ فی القربى، ایک چیز منگنا میریاں رشتہ داریاں دا لحاظ کریو، میرے پیاریاں نو اپنے پیاریاں چ شامل کر لیو۔ عالی وقار حضرات اسی مصطفیٰ کریم علیہ السلام دے سارے رشتہ داران ایمان والے ایمان والیاں حضور دے سارے خاندان نال محبت دا اظہار کرنے حسب وعدہ 4 بیٹیاں دی نسبت دے نال 4 حوالے کتب شیعہ وچوں پیش خدمت نے۔ اللہ اکبر۔ اے پہلا حوالہ قبلہ میرے ہاتھ وچ کتاب ہے مشہور شیعہ مورخ شیعہ عالم ابن شہر آشوب دی، اس کتاب دا نام مناقب آل ابی طالب، قم ایران دا چھاپا، نامی بولو تے گل تے 1 نمبر ہی ہے نا، ایران دا چھاپا، کل جلدہ 5 دندے مانی سر تے اٹھاؤ نا، جلد نمبر 1 صفحہ نمبر 209 تے علامہ ابن شہر آشوب۔ عبید اللہ بیٹے آواز سیٹ کرنا ذرا، کی لکھ دینے اولاد ہے نبی پاک علیہ السلام دی اولاد دا ذکر، کہتے نے ولیدہ من خدیجہ القاسم و عبداللہ و الطاہر و الطیب و 4 بنات زینب و رقیت و کلثوم وہی آمینت و فاطمت وہی ابیہا۔
گرامی شیعہ عالم دی لکھی عبارت تزی زمات کی دی نبی پاک علیہ السلام دی اولاد دا ذکر قبلہ میرا سوال ہے جے اے نبی پاک دیاں سوتیلیاں بیٹیاں ہوں دیاں حضرت خدیجہ دے پہلے ہسبینڈ دیاں بیٹیاں ہوں دیاں تے پھر سرخی شیعہ عالم اولادو ہو والی سرخی نہ دیندہ پھر قبلہ اس میں ضمیر مذکر والی نہ ہندی بلکہ ضمیر مؤنث والی ہندی تے لفظ ہندے اولادوہا یعنی خدیجہ دی اولاد میں صدقے جاواں تے نبی پاک دی اولاد وچ ذکر کر رہے ہیں تے کہندے نبی پاک علیہ السلام نو حضرت خدیجہ دے بطن اطہر وچ اللہ پاک نے 6 اولاداں دتیاں او سر تے اٹھاؤ سنی پترو 6 اولاداں دتیاں 2 شہزادے عطا کیتے ایک دا نام قاسم ایک دا نام عبداللہ انہاں نو طیب تے طاہر کیا جاندا ہے اگے کہندے نے وَأَرْبَعُ بَنَاتٍ 4 بیٹیاں دتیاں آخے کیڑیاں آخے زینب مصطفیٰ تے خدیجہ دی بیٹی ہے رقیہ مصطفیٰ تے خدیجہ دی بیٹی ہے کلثوم جنہ دا نام آمن ہے کنیت کلثوم خدیجہ تے مصطفیٰ دی بیٹی ہے فاطمہ او جنہ نو ابیہا کیا جاندا ہے اے وی تے سرکار کائنات اور اماں خدیجہ الکبریٰ دی شہزادی ہے نا جنتی جنتی آہا ہا قادری صاحب نے بڑا ذہن دوڑایا پر سرکار دیاں بیٹیاں لا نعرہ جوان دے ذہن جو بنیا نہیں بنا دئیے انہوں نے مصطفیٰ کی بیٹیاں مصطفیٰ کی بیٹیاں جنتی جنتی مصطفیٰ کی بیٹیاں قادری صاحب دے چہرے دی مسکراہٹ دوبالا ہو گئی وہ سوچ رہے نے لو جی ہن جدوں بھی میں نعرہ لانا ہے انجے ہی لانا ہے مصطفیٰ کی بیٹیاں اسی واسطے دے قبلہ میں بھی لکھ کے لے کے آیا کہ ساڈے آقا دے دل دا سکون و قرار ساڈے آقا دے دل دا سکون ساڈے آقا دے دل دا سکون و قرار ساڈے آقا دے دل دا سکون و قرار چاراں شہزادیاں 9000 سلام بولو چاراں شہزادیاں 9000 قبلہ اسی کتاب دے پیج نمبر 206 تے ایک گل لکھی ہوئی ہے کہ نبی پاک دیاں اجڑیاں بیٹیاں نے نہ زینب اور رقیہ وغیرہ اگے جا کے قبلہ پیس بدل لیا نا پینترہ بدل لیا عالم شیعہ عالم نے کہندے در اصل اے نبی پاک دی بیوی حضرت خدیجہ دی سگی پین حالہ دیاں بیٹیاں سن میں صدقے جاواں آپ لکھ کے بندہ آپ پہ ہی بھول گیا کہ میں اگے پیچھے کی لکھ آیا وہاں قبلہ پھر اسی کتاب دے صفحہ نمبر 209 تے دوبارہ لکھ دینے شیعہ عالم دا قلم اٹھیاؤ تے کہندے نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی زینب دا نکاح حضرت ابو العاص نل کر دیتا جیڑا کہ ربی دا بیٹے دنیا جان دیئے ویکی شیعہ تے جا کے قبلہ چیک کر لو گوگل تے جا کے چیک کر لو اے ابو العاص اے نبی پاک علیہ السلام دی بیوی حضرت خدیجہ دا سگا پان جائے اے حالہ دا بیٹا ہے حد ہو گئی شیعہ عالم ایک پاسے کہہ رہے ہیں کہ حالہ دی بیٹی زینب دوجے پاسے کہہ رہے ہیں حالہ دے بیٹے اے جناب ابو العاص نال انہاں دا نکاح ہو گیا اور دنیا دے کسے مذہب وچ ایک ماں دے 2 بچیاں دا آپس وچ نکاح جائز ہو سکدا ہوئے چاراں شہزادیاں 9000 سلام بولو چاراں
سلام چاراں شہزادیاں 9000 سلام بولو چاراں شہزادیاں کیا بات ہے ہولی ہولی بولو گے تسی چاراں شہزادیاں 9000 سلام بولو چاراں شہزادیاں وعدے دے مطابق قبلہ سیکنڈ ریفرنس پیش کرن لگا میرے ہاتھی کتاب شیعہ عالم علامہ باقر مجلسی صاحب دی فارسی زبان دی کتاب دا نام حیات القلوب کل جلدہ 5 تندے مانی تے سر اٹھاؤ نا چھاپا قوم ایران دا جلد نمبر میں 4 لے کے آیا 4 دے عدد تو میں اسی صدقے پترو 5 تندے نسبت دے نال 5 والے عدد تو میں اسی قربان قبلہ اس کتاب دی جلد نمبر 4 میرے ہاتھی جے ایدے صفحہ نمبر 1501 تو باب شروع ہو رہی ہے باب 51 یعنی چیپٹر نمبر 51 تے چیپٹر دا نام کیے در بیان احوال اولاد امجاد آن حضرت است پاک علیہ السلام دی عزتاں والی بزرگیاں والی اولاد پاک دا ذکر خیر والا باب قبلہ صفحہ نمبر 1503 تے کی لکھے ہوئے آواز سیٹ کرنا میرے پتر لکھ دینے در قرب الاسناد با سند معتبر از حضرت صادق علیہ السلام روایت کردہ است کہ از برائے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم از خدیجہ متولد شدند طاہر و قاسم و فاطمہ و ام کلثوم و رقیہ و زینب ملا باقر مجلسی صاحب لکھ رہے نے نبی پاک علیہ السلام لو حضرت جناب سیدہ خدیجہ دے پاک پیٹ وچ اللہ نے 6 اولاداں عطا کیتیاں ایک دانا قاسم ایک دانا طیب و طاہر ایک دانا زینب ایک دانا رقیہ ایک دانا ام کلثوم تے ایک دانا بی بی فاطمہ جنتی جنتی نتی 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 توجہ ہے سب دی اسی کتاب چوں تیسرا حوالہ پیش کرن لگا جلد نمبر 3 دی میرے ہاتھے کے صفحہ نمبر 797 اتے لکھیا ہویا ہے و ابو العاص بن ربی کے داماد حضرت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم بود شتوران را بر در شعب می آورد کہندے نے جدوں شعب ابی طالب اندر نبی پاک علیہ السلام اور سرکار دے خاندان دے افراد دا قریشیاں نے بائیکاٹ کر دیتا اور سرکار کائنات دے نال انہاں لوکاں نوں محصور کر دیتا اس درے اندر کہندے نے ابو العاص پتہ کی کردا سی سرکار دا داماد انہیں نبی پاک علیہ السلام اور سرکار دے پیاریاں واسطے شتوران یعنی اونٹاں اتے کنک اور کھجوراں لاد کے لے آنیاں تے کاٹی دے دروازے تے کھلو کے کہنا لوکو اے مال آ گیا جی جننے جو لینا ہے لے جاؤ حضور نے ادا اعلان سننا تے حضور نے دعا کی دیتی اور تعریف کی تھی فرمایا لہٰذا حضرت فرمود کہ ابو العاص حق کے دامادی مارا
نیکو ریایت کرد کہندے نے نبی پاک علیہ السلام نے مسکرا کے فرمایا شاباش ساڈے پتر ساڈے داماد ابو العاص نے جوائی ہون دا حق ادا کر کے وکھا چھڑیا ہے کہ بلا جوائی کون ہوندا ہے داماد کون ہوندا ہے جدے گھر بیٹی ہوے جے سرکار دی بیٹی دے گھر نہیں تے داماد کیویں ہو گیا لہذا پتہ چلیا اے وی میرے نبی پاک علیہ السلام دی صاحبزادی ہے چوتھا حوالہ بمطابق وعدہ جلدی جلدی پیش کرن لگا قبلہ تاریخ الیعقوبی میرے ہاتھی چے علامہ یعقوبی بغدادی بیٹے آباد رو علامہ یعقوبی بغدادی اگرچہ شیعہ کہندے نے سنیاں دا بندہ ہے لیکن شیعہ دے وڈے وڈے عالماں نے تسلیم کیتا ہے اپنی تصانیف و تالیفات دے اندر کہ اے نبی پاک علیہ السلام دا داماد حضرت ابو العاص ادا جنہ دا ذکر خیر قبلہ میں ہن سنان لگا انہاں نے لکھیا ہے کہ اے تاریخ یعقوبی والا بندہ ساڈا بندہ ہے شیعہ عالم مورخ ہے قبلہ میرے ہاتھ وچ کتاب نجف اشرف عراق دا چھاپا پتر سر تے اٹھا مولا علی دے دیس دا چھاپا دو جلداں جلد نمبر 2 صفحہ نمبر 14 اتے لکھ دینے وَوَلَدَتِ لِهِ امباؤ عاطفہ والدت سیگا واحد مونس غائب دا قبلہ والدہ یلیدو ولادن دا مانا ہندے ولادتن دا مانا جنم دینا اردو چسی کہنے ہیں جنم لینا لیکن عربی جدہ مانا ہے جنم دینا پیدا کرنا والدہ کہندے نے جنم دینا لینو والد کہندے نے جنم دینا لینو میں نثار جاوا حضرت بی بی زہرا کریمہ نے لہو مصطفیٰ پاک واسطے جنم دیتا بچیاں لو قبل ان یبعثا بعثت اعلان نبوت پہلے القاسم و رقیہ و زینب و ام کلثوم حضرت قاسم نو جنم دیتا رقیہ نو جنم دیتا بی بی زینب تے بی بی ام کلثوم نو جنم دیتا و بعد ما بعث عبداللہ وہو الطیب والطاہر لئنہ ولد فی الاسلام کہندے نے پھر بعد از اعلان نبوت جناب عبداللہ نو جنم دیتا بیٹے میرے والویخ ذرا انہاں نو طیب و طاہر کیا جاندہ ہے اے ایام اسلام وچ پیدا ہوئے اگے شیعہ عالم پہ لکھ دے وفاطمہ تا حضرت بی بی خدیجہ نے نبی پاک علیہ السلام دی بیٹی فاطمہ نو جنم دیتا قبلہ آج دے مولوی آج دے ذاکر نام منن تے علیحدہ گالے او شیعہ دیاں کتاباں پڑھیاں ہویاں نے اے چارے بیٹیاں حضرت خدیجہ تے مصطفیٰ پاک دیاں سگیاں شہزادیاں نے چاراں شہزادیاں نو ہزارہ سلام بولو چاراں نام چاراں شہزادیاں نو ہزارہ سلام بولو چاراں شہزادیاں بولو نا چاراں شہزادیاں نو ہزارہ روز اونا تون دیتا رت نثار روز اونا تون دیتا رت نثار چاراں شہزادیاں نو ہزارہ سلام بولو چاراں ہم چاراں شہزادیاں شاباش چاراں شہزادیاں
پتر کتاباں اٹھا کے پرلے پاسے رکھ. اے شیعہ حضرات دیاں کتنیاں کتاباں جو میں حوالے پیش کیتے 4 کتاباں جو اے 4 شہزادیاں دی نسبت نل 4 حوالے پترو سر اٹھاؤ جے 4 تیاں نل ساڈی عقیدت ہے تے 5 تن پاک بھی تے ساڈے ہی نے. آوے 5واں حوالہ نعرہ رسالت عقیدہ حق اہل سنت و جماعت عقیدہ حق اہل سنت و جماعت. میں قربان جاواں 5واں حوالہ پیش کرن لگا علامہ طبرسی شیعہ مفسر دی کتاب مجمع البیان فی تفسیر القرآن العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 5 آنکھیں اکھ پانا بچڑیا. اس کتاب دی بھی جلد نمبر 5 میں لے کے آیا. اج بار بار یا 4 دا عدد آ رہی آئے یا 5 دا عدد آ رہی آئے او اسی 4 تو بھی صدقے اسی 5 میں قربان جاواں. اس کتاب دی جلد نمبر 5 صفحہ نمبر 239 اتے بابا طبرسی شیعہ مفسر قرآن کی پہ لکھ دے کہندے قد زوج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بنتہ من ابی العاص قبل ان یسلم ثم نسخ ذالک کہ حضرت نبی پاک نے بنتہ اپنی بیٹی دا زوجہ سرکار نے نکاح کر دیتا شادی کر دیتی جناب ابو العاص بن ربی حالہ دے بیٹے نال میرے آقا کریم نے ادو نکاح کیتا قبل ان یسلم جدو انہوں نے اسلام قبول نہیں سی کیتا جے اسلام یسلم اسلام پر جدو نبی پاک علیہ السلام دی بارگاہ جبریل امین قرآنی آیتاں لے کے آیا ثم نسخ ذالک پھر اے حکم منسوخ کر دیتا گیا. یعنی پہلے تے قبلہ شادیاں ہوندیاں سن مسلمز اینڈ نان مسلمز دیاں لیکن جدوں اللہ نے منع کر دیتا پھر اے حکم منسوخ ہو گیا. لیکن پہلے شادیاں چونکہ ہوندیاں سن اسی طریقے دے مطابق نبی پاک علیہ السلام نے کیدی شادی کی تھی اپنی بیٹی دی. کون پہ لکھ دے شیعہ عالم اے دا مطلب ہے اے 4 بیٹیاں نبی پاک دیاں اپنیاں بیٹیاں سن 4 شہزادیاں 9000 سلام 4 ہم 4 شہزادیاں میں قربان جاواں. آؤ چلیے نبی پاک علیہ السلام دی سب تو بڑی بیٹی سیداتنا زینب دے ویڑے ول عقیدتاں دے تحفے محبتاں دے گجرے پیش کرن واسطے چلیے مصطفیٰ دی وڈی صاحبزادی ول. میں قربان جاواں گھر دی وڈی بیٹی دا جو مقام ہوندا ہے اپنی وڈی بہن نو ذہن چ رکھ کے سوچ لو آپ اپنی وڈی جگر دا ٹکڑا وڈی شہزادی نو ذہن چ رکھ کے سوچ لو. آؤ قبلہ آغاز کریے حضرت زینب دے احوال زندگی دا. میرے ہاتھ وچ کتاب علامہ ابن کثیر دمشقی دا شہرہ آفاق شاہکار البدایہ والنہایہ دار ابن کثیر بیروت دا چھاپا کل جلدہ 21 اور پتر ادھر ویکھ اے جلد نمبر کنویں ہو سکتی ہے تقریر تسی توجہ نال سن نہیں رہے. جلد نمبر 5 سیالوی صاحب مسکرا ہی رہے ہو بورا کو بول بھی دیا کرو کچھ نہیں ہون لگا. او ہونتے بڑے بڑے بندے بول پہ اللہ دی قسم جڑے کنے بن کے نکرے لگے سن اگلیاں نے بلا لے نے او بول دے چال دے رہا کرو صحت صحیح رہندی ہے. اے کنویں جلد ہے 5ویں کتنی جلد ہے کنویں جلد ہے 5ویں. اسی 5 تن پاک دے کرانے تو صدقے ہونے والے لوگ. ان ابن جریج رضی اللہ تعالی عنہ قالنی غیر واحد کانت زینب رضی اللہ تعالی عنہ بنات اکبر بنات رسول اللہ علیہ السلام وکانت
فاطمہ رضی اللہ عنہا اصغرہن واحبہن الی رسول اللہ علیہ الصلاۃ والسلام۔ ابن جریج دا قول مبارک سنیا جے، ترجمہ سنیو، فرماندے نے میں ایک نالوں زیادہ بندیاں کولو سنیا ہے، ایک کوئی گل انہاں ساریاں نے مینوں دسی ہے کہ نبی پاک علیہ السلام دیاں شہزادیاں وچوں سب تو بڑی، یاد رہے پہلے حضرت قاسم پیدا ہوئے نے، لیکن شہزادیاں دی گل ہو رہی ہے، بیٹیاں وچوں سب تو بڑی بیٹی حضرت زینب ہے۔ اوہ حضرت فاطمہ دی آپا دا نا زینب ہی ہوئے، اور توجہ کر میں کی کہی جانا، حضرت جناب زینب آقا کریم دیاں بیٹیاں وچوں وڈی شہزادی، کہندے نے وَأَصْغَرَهُنَّ وَكَانَتْ فَاطِمَةُ أَصْغَرَهُنَّ، تے ساریاں بیٹیاں وچوں چوتھے نمبر دی چھوٹی بیٹی حضرت فاطمہ، کلیہ اے وے قبلہ جڑی سب تو وڈی اولاد ہوندی ہے، وہ چونکہ جلدی جلدی وڈی ہو جاندی ہے تے ماں باپ دے موڈیاں دے برابر ہون لگ پیندی ہے، اس واسطے ماپے انہوں سلام مشورے جی شامل کرنا شروع کر دیندے نے۔ اولاد وڈی جڑی ہوندی ہے نا قبلہ عزت بہتی انہوں دیتی جاندی ہے، پر لاڈ سب تو چھوٹے بچے نالی ہوندے، اور بڑے بچے نال عزت نال پیش آیا جاندے، پر باپ کت کتاڑیاں چھوٹے بچے نویں گھڑ دے، انہوں گڈی چ کدی چولی چ بھا لیندے سٹیرنگ دے نال، کدی انہوں قبلہ اپنے پیٹ تے بٹھاندے، کدی انہوں ماں چھاتی تے لٹھاندے، یہ اوہی بچے وڈے ہو کے کہندے نے ابے نے کیتا ہی ساڑھے واسطے کیے، اماں نے سانو پال کے کوئی احسان تے نہیں کیتا۔ اللہ اکبر، قبلہ عزت سب تو وڈے بچے واسطے ہوندی ہے، لاڈ سب تو چھوٹے بچے واسطے ہوندے۔ حضرت فاطمہ زہرا احبہن الی رسول اللہ، اگرچہ نبی پاک دیاں صاحبزادیاں وچوں ساریاں تو چھوٹی سن، پر نبی پاک دی سب تو بوٹی لاڈلی سن، اسی واسطے میں ہر شانس عبادت جلی گئی ہے کہ جارا شہزادیاں نے لائی کے عزت لے گئے، جارا شہزادیاں نے لائی کے عزت لے گئے، چارا شہزادیاں نے چارہ شہزادیاں نے لائی کے عزت لے گئے، چارہ شہزادیاں نے لائی کے عزت لے گئے، سب نالوں وکھری عظمت بی بی بطول دی، سب نالوں اچھی عظمت، سب نالوں وکھری عظمت بی بی، کیا کہنے، سب نالوں وکھری عظمت لدی، سب نالوں وکھری عظمت بی بی بطول دی، سب نالوں میں نہیں جگتے شہرت بی بی بطول دی، اونچی تے سوچی سیرت بی بی بطول دی، اونچی تے سوچی سیرت بی بی بطول دی، سب نالوں وکھری عظمت لدی، سب نالوں وکھری، میں
میں قربان تے نثار جاواں حضرت جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تزویج تو بعد حضرت جناب بی بی خدیجہ دے ہاں کچھ سالاں تو بعد اولاد پیدا ہون دا سلسلہ شروع ہو گیا۔ ایک روایت دے مطابق نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر شریف شادی دے ویلے 20 تو 25 دے درمیان سے پھر قبلہ تقریباً 3 سالاں دے قریب پہلے حضرت جناب قاسم پیدا ہوئے، 3 سالاں تو پہلے حضرت زینب پیدا ہوئیاں۔ میں قربان جاواں حضرت بی بی زینب نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گود وچ کھیڈ کے وڈیاں ہوئیاں تے حضرت خدیجہ دی بہن حالہ دا بیٹا ابو العاص انہاں دی کنیت سی، نام لقیت سی یا پھر مقسم سی۔ اے حضرت بی بی خدیجہ نو بڑا پیارا لگدا سی۔ بہناں دے بچے بہناں دیاں نشانیاں قبلہ چنگیاں ہی لگدیاں نے نا۔ حضرت نبی پاک علیہ السلام دا ہاتھ پکڑ کے ایک دیاڑے چوم کے اکھاں نال لا کے کہندیاں نے اے اللہ دیا سونیا محبوبا اگر تسی چاہو حج اعلان نبوت سرکار نے نصیب فرمایا اے میں اپنی عقیدت دا اظہار کر دیتا ہے، عرض کیتا میرے سر دے تاج اگر تسی مناسب سمجھو تے میں اپنی بہن حالہ دے بیٹے ابو العاص نال رشتہ داری کرنا چاہنیاں، اگر تانوں مناسب لگے تے اسی اپنی وڈی شہزادی زینب دا نکاح اس بچے نال نہ کر دیویے تے کان رسول اللہ علیہ الصلوۃ والسلام لا یخالفھا اور 24 گھنٹے بیویاں نو دبکے مارن والیا صحابہ کہندے نے مصطفیٰ پاک حضرت خدیجہ الکبریٰ نال اختلاف کردے ہی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کلیجے دے نال لگا کے متھا چوم کے فرمایا اے خدیجہ جو میری رضا او اللہ دی رضائی، میں اللہ دے حکم تو بغیر کوئی کم نہیں کردا، پر جیڑی تیری خواہش ہے نا یہ نال میں اختلاف نہیں کرنا، تیری پسند میری پسند، تیری پسند میری پسند، تیری پسند میری پسند۔ جڑے ہونٹ مسکرائے نے تواڈے انہاں نرم جذبیاں نو سلام محبت پیش کر رہے ہیں۔ تیری پسند میری پسند، تیری پسند میری پسند، تیری پسند میری پسند، تیری رضا میری رضا، میری رضا رب دی رضا۔ فرمایا ٹھیک ہے خدیجہ، تیاریاں کیتیاں گئیاں، حضرت جناب زینب بنت رسول پاک دا نکاح کر دیتا گیا ابو العاص بن ربیع دے نال۔ قبلہ پھر رخصتی بھی کر دیتی گئی، تیاں نبیاں پیغمبران نے بھی آخر ٹوریاں، تیاں قبلہ آخر ایک دن ودا کرنیاں پیندیاں نے۔ اللہ میریاں سمیت تواڈیاں سب دیاں بچیاں دے نصیب اچھے فرمائے، اللہ کل نو بیٹیاں دے دکھاں تو محفوظ رکھے۔ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں اعلان نبوت فرمایا نا، اے میرے ہاتھ وچ کتاب مجمع الزوائد جلد نمبر 9 میں نال لے کے آیا، العلمیہ بیروت دا چھاپا صفحہ نمبر 521 اتے بڑی بمب گل لکھی ہوئی ہے۔ مکے دے چودھریاں دے ٹڈاں چ بھیڑ اٹھی، بنو امیہ دے شہزادے جناب ابو العاص بن ربیع دی حویلی وچ آ گئے، آ کے کہندے نے محمد نے اعلان نبوت کر دیتا، اونے ساڈے باپ دادیاں دے دین نال مخالفت کیتی، اونے ساڈے پتاں دا اونے ساڈے خداواں دا انکار کیتا، اونے وحدہ لا شریک دی تبلیغ شروع کر دیتی، اسی محمد نو تڑفدیاں ویکھنا چاہنے ہاں، انج کر فارق صاحب آتا گا تو ساڈا پتر پتیجا تے پان جائیں، اسی اکو برادری دیاں، چھڑ محمد دی بیٹی لو، چھڑ محمد دی بیٹی لو، انہوں تکلیف ہوئے گی سانو مزہ آئے گا، ایدی بیٹی یہ دے گھر اجڑ کے جائے گی روے گا کہ سانو مزہ آئے گا۔ اور لوگوں ارد گرد ویکھیا کرو، لوکاں دے دکھ ویکھ کے ہسیا نہ کرو، دند نہ کڈیا کرو، اور جدوں گھر وچ آ کے دکھ نچدے نے پھر بندے روندے نے،
دشمناں دے گھر بھی پھوڑی ویکھ کے ہسیا نہ کرو میں قربان جاواں بنو امیہ دے چدراہٹ دے مارے لوگ ابو العاص نو آ کے کہندے نے چھڈ مصطفیٰ دی بیٹی نو طلاق دے دے نحنو نزوجک ایمرأتن شئت تو جتھے کہیں گا جس حویلی وال انگلی کریں گا مکے دی اس چودھری دی بیٹی تیری ووٹی بنا کے تیرے گھر لے آواں گے جس گھر وچ کہیں گا تینوں جوائی بنا دیاں گے قبلہ سارے اٹھاؤ ابو العاص اے اللہ جوائی دے وے پھر حلالی جوائی دے وے عزتاں دے سودے باز جوائی نہ دے وے او جوائی دے وے تے سورے نو باپ سمجھن والے ساس نو ماں سمجھن والے اللہ داماد دے وے ابو العاص اپنی حویلی وچوں باہر نکل آیا مکے دے بازار وچ کھلو کے جلال وچ آ کے کہندے مکے دے چودھریو اپنیاں حویلیاں وچ واپس چلے جاؤ میرا دماغ اجے خراب نہیں ہویا میں کیویں زینب نو چھوڑ دیواں او دا جرم کوئی نہیں او دا قصور کوئی نہیں او دے ہتھاں دیاں پکیاں روٹیاں میں 3 ویلے کھانا وا او دے ہتھاں دے دھوتے ہوئے کپڑے میں روز پانا وا او میرے بچیاں نو جنم دین والی میرے بچیاں نو نہلان دھلان والے خوشیاں وچ بھی میرے نال رہن والے دکھاں وچ بھی میرے نال رہن والی ہتھاں چ ہاتھ دے کے زندگی دا سفر طے کرن والے میں اپنی بے قصور بیوی نو طلاق کیویں دیواں او مکے دے او چودھرا ہٹ دے او شکار لوک تسی مکے وچوں سب تو وڈے چودھری دا جوائی بھی بنا دیو نا لا افارق صاحبتی میں اپنی ووٹی زینب نو طلاق پھر بھی نہیں جے دینی آباد رہو میں قربان تے نثار جاواں تیاں والے ذرا حضور دا تیاں دے بارے دکھ سمجھن دی کوشش کریو انہاں نے طلاق دلوان دی ڈیمانڈ کی تھی انہیں نہیں دیتی ناراض ہو کے چلے گئے کہنے لگے اسی تیرے نال بولنا نہیں اسی تیرے نال نہیں ٹریا کرنا سمجھ تیری قوم تیرے تو وقت ہو گئی پھر قبلہ وقت گزردا گیا اللہ نے اولاداں عطا کر دیتیاں حضرت زینب وسدیاں رہیاں دکھ سہندیاں رہیاں میں قربان جاواں پھر میرے آقا کریم علیہ السلام جدوں ہجرت فرما کے مائیگریٹ ہو گئے مکے دیاں پہاڑیاں جو نکلے مدینہ باغ دیاں باغ وادیاں وچ تشریف لے کے آ گئے میرے آقا مدینہ منورہ آ گئے بیٹی میرے آقا دی مکے دیاں پہاڑیاں وچ ہی رہ گئی بنو امیہ دی بہو بن کے اپنی ہنسی خوشی دکھ چل دیاں زندگی گزارن لگ پئی پھر میرے نبی پاک دیو غلام ہویا گی جدوں 2 ہجری وچ غزوہ بدر ہویا نا اے میرے ہاتھ وچ کتاب قبلہ غزوہ بدر دا احوال پیش کرن لگا سنن ابی داؤد شریف اے دے اندر حدیث مبارکہ نمبر 2692 وچ لکھیا ہویا ہے کہ جدوں ابو العاص تے حضرت عباس ورگے بندے بھی قیدی بن کے لائکا پریزنر جدوں مکہ تو مدینہ لے آندے گئے یعنی بدر دے میدان وچوں جڑے بندے قیدی کر کے لے آندے گئے انہاں وچ نبی پاک دا چچا حضرت عباس بھی سی اور نبی پاک دا داماد ابو العاص بھی سی اہل تحقیق کہندے نے اگرچہ اے آئے کافراں والوں سن اگرچہ اے قوم دے نال توأن او کرہن بادل ناخواستہ آ گئے سن لیکن ایک کھول کے لڑے نہیں انہاں نے کسے مسلمان نو جانی نقصان نہیں دیتا صدقے جاواں جدوں قیدیاں دے طور تے لے آندے گئے نا مصطفیٰ
پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ نال مشاورت تو بعد اعلان کر دیتا مکے والے فدیے بھیج دے جان جیڑا جیڑا کافر دا فدیہ مکے چوں آندا جائے گا اسی اونوں چھوڑ دیتا اسی اونوں چھوڑ دیواں گے قبلہ جدوں فدیے آ گئے بیٹے میرے ول ویکھیو اے کمالیت جڑے ساڈے مرید آئے نے اے گل پتر تواڈے نام کرن لگا اللہ اکبر جدوں فدیے والا سامان حضور دے دربار وچ پیش کیتا گیا میرے آقا ویکھدے نے قبلہ دراہم آئے نے دنانیر آئے نے سونے دے زیور آئے نے چاندی دے زیور آئے نے اپنے پیاریاں دو چھڑان واسطے قبلہ جڑا مکے والیاں نے سامان بھیجیا میرے آقا چیک کر دے زیورات وچوں ایک ہار اٹھا لیندے نے سونے دا ہار میرے نبی نے اس ہار نو ویکھیا تے کلیجے دے نال لا لیا کیونکہ اے ہار کوئی عام ہار نہیں جے باعثت زینب فی فدائی ابی العاص ایو ہار سی جڑا حضرت زینب مصطفیٰ دی بیٹی نے بھیجیا سی مکے وچوں اپنے ہسبینڈ ابو العاص نو قید وچوں چھڑان واسطے میرے آقا کریم علیہ السلام دی بیٹی دا اے ہار اے در اصل حضرت خدیجہ دا ہار سی جڑا حضرت اماں خدیجہ نے اپنی بیٹی نو بوقت رخصتی او دے گلے وچ پوا کے ٹوریا سی فلما رآہا رق رسول اللہ لہا رقتن شدیدتل جدو خدیجہ دے گلے وچ مس ہون والے ہار نو آقا نے ہتھاں نال چھویا میرے آقا نو حضرت خدیجہ یاد آ گئیاں میرے آقا زارو کتار رون لگ پے تے میں ہر سانس عبادت دے کے صفے تے عکاسی کیتی ہے جسے سن کے روتے ہیں سرکار عالم جسے سن کے روتے ہیں سرکار عالم جسے سن کے روتے ہیں سرکار عالم وہ غم کی کہانی ہے بی بی خدیجہ وہ غم کی کہانی وہ غم کی کہانی ہے بی بی خدیجہ وہ غم کی کہانی اور مکے کی رانی ہے بی بی خدیجہ بیٹے آباد رہو مکے کی رانی ہے بی بی خدیجہ کرم کی نشانی ہے بی بی خدیجہ کرم کی نشانی خدیجہ کرم کی نشانی جسے سن کے روتے ہیں سرکار عالم وہ غم کی کہانی ہے بی بی خدیجہ اور شعر تے غور کریو جسے آسمان سے سلام آ رہے ہیں جسے آسمان سے بخاری دی حدیث دا ترجمہ جسے آسمان سے سلام آ رہے ہیں جسے آسمان سے سلام آ رہے ہیں وہ زینب کی نانی
جا وہ زینب کی نا ڈٹ کے کہو نا وہ زینب کی نا قبلہ سوچ دیتے ہو گے اے زینب کون ہے جنہ دی نانی بی بی خدیجہ نو کیا جا رہی ہے اے امام حسین دیو پہنے جنہیں انہوں محمد قدمین حسین تو کربلا وچ وار کے وگایا ہو میں نثار جاواں اے علی تے فاطمہ دی بیٹی ہے نکتہ دین لگا بیٹے تواڈا عقیدہ تانوں مبارک تواڈا عقیدہ تواڈے نال میرا عقیدہ میرے نال توجہ نال ذرا پیار نال سماعت کریو آج دی تقریر نو یادگار تقریر بنان لگا اور کدی سوچیا جے عربی چ لکھاں نام ہور وی نے حضرت فاطمہ نے اپنی بیٹی دا نا زینب ہی کیوں رکھیا ہے ام کلثوم ہی کیوں رکھیا ہے کیونکہ اے حضرت فاطمہ زہرا دیاں آپا دا نا سی باجیاں دا نا سی حضرت جناب فاطمہ پاک نے اپنیاں آ جہانی بہناں دے نام آتے اپنیاں بیٹیاں دے نام تاں رکھے نے میرا دل کہندے رضوی صاحب سار اٹھاؤ اور میرے نبی دی بیٹی نے اپنیاں بہناں دے نام آتے اپنیاں تھیاں دے نام تاں رکھے نے جدوں میں اپنیاں بیٹیاں دے نام لے کے نانو پکاراں گے منو میریاں باجیاں دیاں یاداں آیا کرنگیاں مصطفیٰ کی بیٹیاں مصطفیٰ کی بیٹیاں مصطفیٰ کی بیٹیاں میں قربان تے نثار جاواں حضرت جناب نبی پاک علیہ السلام نے جدوں ہار ویکھیا حضرت خدیجہ دا قلادہ ویکھیا حضور دیاں اکھاں وچوں اتھرواں دے طوفان جاری ہو گئے صحابہ نو مخاطب کیتا فرمایا اے ہار میری خدیجہ دا ہار جے یہ میری شہزادی زینب نے ابو العاص نو چھڑان لئی بھیجی ہے